ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. میری ایکو بند کر دو، انہوں سادہ چلانا. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سرح پر شہانہ ملا ہے. مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے دو جہاں کا خزانہ ملا ہے. سامعین محترم، اردو کے پنجابی اچھا تسا احباب نے ماشاءاللہ طلباء دیاں بڑیاں اچھیاں تلاوتاں اور تقاریر سنیاں نے، اور میں یقین کرو باغ ہو گیا اور منو اج اپنی طالب علمی دا دور بھی یاد آ رہا سی. اور ویسے بھی یہ تو ہن قاری صاحب نے منو بلایا، منو ویسے بھی ہونا چاہیے تے اتنے طالب علمی دا دور یاد آتا ہے. اور حضرت قاری عبدالسلام عزیزی صاحب یہ صرف میری جماعت دے قاری نہیں، میرے دل دا ایک ٹکڑا بھی نے. اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے. اور اے جڑا انہاں پودا لگایا نا، یہ ماشاءاللہ انہاں دی کامیابی واسطے اور کامرانی واسطے، اور انہاں دے جڑے رفقا نے، دوسرے اساتذہ نے، سب دی کامیابی واسطے پودا ہی کافی ہے. انہیں کہا سی نا صدا پھولا رہے میری یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں. اصل دے اندر اے ہی انسان دی کامیابی ہے اور اے ہی کامرانی ہے کہ مرن تو بعد سواب دا TCS جڑا ہے وہ قیامت تک جاری اور ساری رہندا ہے. یہ بہت بڑا صدقہ جاری ہے. یہ جڑے بچے تھے پڑھ رہے نے، یہ اگے میدان چ جان گے، نہ اگے پڑھانا ہے، اگے مدارس انشاءاللہ تعالی جا کے کھولن گے. تو یہ قاری صاحب دا صدقہ جاریہ چلتا رہنا ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ انسان دے مرن تو بعد 3 چیزاں باقی رہندیاں ہیں: صدقۃ جاریہ، صدقہ جاریہ جڑے مدرسہ بنا دیتا ہے، مسجد بنا دیتی ہے، کوئی ایسا کم دنیا چ کر گیا ہے، وہ مرن تو بعد انہوں برابر دا ثواب ملتا ہے. اور وہ دوسری چیز کیڑی ہے؟ ولد الصالح، نیک اولاد حافظ قرآن بن جائے، قاری قرآن بن جائے، دین دی عالم بن جائے، تو انسان دی میت اگے پئی ہوئے، او دا بیٹا او دا جنازہ پڑھائے، وہ کتنا خوش قسمت انسان ہوئے گا. اور جیڑا درد، جیڑا دکھ اس انسان دے بیٹے دے دل دے اندر آ سکتا ہے، وہ کائنات دے اندر کسے دے دل اندر نہیں آ سکتا. میرے والد فوت ہوئے نا، میرے استاد محترم شیخ
فاروق راشدی صاحب حافظہ اللہ، انہوں نے میں کہا استاد جی تو ہی جنازہ پڑھانا ہے. میں تو ایک ادب اور احترام دے تحت کیا نا کہ تو ہی پڑھانا ہے، کیونکہ استاد آئے نے تو استاد پڑھان. منو کہنے لگے تینوں کس واسطے پڑھایا ہے؟ جنازہ تو خود پڑھانا ہے. میں پھر اپنے باپ دا جنازہ پڑھایا، میرے کو دعاواں ہی نہ پڑھیاں جان، اتنا میں رویا. تو بعد میرے استادہ نے ایک بات کہی، کہنے لگے بیٹے جیڑا درد ہے تیرے دل چ ہی، جیڑا خشوع خضوع تیرے دل چ ہی ساڈے دل چ نہیں آ سکتا. میرا اگلے دن ایک ڈاکٹر MBBS اور بہت بڑا سرجن بھی وہ فوت ہو گیا، وہ دا بیٹا بھی اگو MBBS بہت بڑا سرجن. تو ہن باپ دی میت تے وہ دا بیٹا کھلو کے کی کہہ رہا ہے، ابا دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گیا ہے تے جنازے دی دعا یاد ہی نہیں کرائی، یعنی جنازے دی دعا یاد ہی نہیں کرائی. ہن میں کیڑی دعا کراں، مینوں تے جنازے دی دعا ہی نہیں آتی، دنیا دی ڈگریاں موجود نے. تو میرے عزیز طلباء یہ بہت بڑا صدقہ جاری ہے حضرت قاری صاحب واسطے اور تھوڑے ماں باپ واسطے. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مینوں یاد آ رہی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بیٹا جدو دعا کردا ہے نا اپنے ماں باپ واسطے، اللہ دا جنت دے اندر ایک درجہ بلند کر دیندے نے. وہ درجہ کڈا ہے؟ کما بین السماء والارض، جنہ زمین آسمان دا درمیان خلا ہے نا، جنت دا ایک درجہ اتنا بڑا ہے. اگر بیٹا دن دے اندر 5 دفعہ کہندا ہے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، 5 درجات جنت دے اندر اس دے ماں باپ دے بلند ہوندے نے. اور پھر وہ انسان کہندا اللہ میری کیڑی نیکی ہے جدی وجہ تو میرے جنت چ درجے ودتے جا رہے نے. فرمایا تیرا بیٹا اج حافظ قرآن ہے، قرآن دا قاری ہے، دین دا عالم ہے، وہ تیرے واسطے جدو دعا کردا ہے ادو ہی جنت چ تیرا درجہ ایک ود جاندا ہے. تو اس واسطے میرے بیٹے ہو، میرے بھائیو، میں گزارش کراں گا پہلے نمبر تے کہ اساتذہ دا ادب کرو اور اپنے والدین دا احترام کیجیے. با ادب با مراد، بے ادب بے مراد. جیڑا انسان بے ادب ہے وہ جتنا بھی ذہین ہوئے طالب علم، اگر وہ بے ادب ہے وہ دا نام و نشان مٹ جائے گا. ایک بچہ للائق بھی ہے، اینا ذہین نہیں، لیکن وہ با ادب ہے، وہ زندگی دے اندر کامیاب اور کامران ہوئے گا. میں دیکھیا ہے میرے نہ بڑے بڑے ذہین، میرے تو بھی ذہین، لیکن وہ بے ادب سن، نام و نشان مٹ گئے. تے جڑے با ادب سن وہ منظر عام تے آ گئے. یہ بہت بڑی بات ہے کہ اپنے تو بڑے دا، اپنے اساتذہ دا، اپنے والدین دا، اپنے عزیز و اقارب دا احترام کیجیے. احترام ادب دے اندر بہت کچھ چھپیا ہے. لفظ ادب دے اندر دنیا دی کامیابی ہی کامیابی ہے اور بے ادبی دے اندر ناکامی ہی ناکامی ہے. ذرا غور کیجئے، حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے صحابی نے جنہ 7 ہجری چ اسلام قبول کیتا ہے اور 11 ہجری دے اوائل دے اندر نبی علیہ السلام دنیا تو چلے گئے. کتنے سال رہے؟ 3 سال 2 مہینے پیغمبر دی معیت ملی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 5374 احادیث سے حافظ بنے اور ادب و احترام پیغمبر دا اتنا کیتا ہے. 24 گھنٹے آقا دے نال وضو کراندے سن، آپ دی خدمت کردے سن، لیکن نبی علیہ السلام نے انہاں دے واسطے دعا کی تھی اور آپ نے فرمایا ابو ہریرہ چادر بچھاؤ. آپ نے چادر بچھا کے دعا کی تھی اور وہ چادر حضرت ابو ہریرہ نو کیا کہ اپنے جسم نہ لگاؤ، سینے نہ لگاؤ. حضرت ابو ہریرہ نے پیغمبر علیہ السلام دی اس چادر میں لگایا، پوری زندگی میرے حافظے وچ کمی نہیں آئی. میرا حافظہ اتنا مضبوط سی کہ مینوں پیغمبر علیہ السلام نے دعا دیتی اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے اور 5374 حدیث سے حافظ بنے. اور نبی علیہ السلام نے انہاں واسطے دعا کی تھی اللہ ابو ہریرہ اور ابو ہریرہ دی ماں دی مومنین دے دل دے اندر محبت اور عقیدت پا دے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ صحابہ نے جدوں کو مسئلہ پھسدا سی اسی حضرت ابو ہریرہ کو انہیں حدیث سناندے سن، مسئلہ حل ہو جائے. ایک دن نبی علیہ السلام نو خدمت کر رہے نے تے اندر اللہ رسول میری منو کو نصیحت فرما دیو. آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر، قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جاواں گا تے مینوں بھی کوئی ملے گا مرن تو بعد؟
فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا مر جائے گا بلا ناغا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. یہ جڑے قرآن پڑھان والے قرہ حضرات نے اساتذہ نے اور پڑھنے والے انہاں نو معمولی کیس نہ سمجھو کہ ہمیں معمولی انہاں دی عظمت ہے. انہاں دی عظمت بہت زیادہ ہے. نبی علیہ السلام حسن درجے دی روایت مسند ابی ہریرہ دی آپ نے فرمایا 70,000 فرشتہ بلا ناغا تیری قبر تے تیرے واسطے بخشش دی دعا کرے گا. اور ایک حدیث اور سنو. نبی علیہ السلام دا ایک صحابی قرآن سیکھن واسطے آیا, دین پڑھنے واسطے آیا, سیکھ کے قرآن جو واپس جا رہے ہیں نا دین پڑھ کے تے گھوڑے تے سوار ہویا ہے, اگے جا کے نا گھوڑے تو ڈگ پیا, وہ دا منکا ٹوٹا, جان نکل گئی. نبی علیہ السلام دیکھ رہے, فرمایا بھی انہوں اٹھا کے اڑا لے آؤ. نبی علیہ السلام نے اس دین دے طالب علم نو, قرآن دے طالب علم دی گردن نو, سر نو اپنی گوچ رکھیا. گوچ رکھ کے نبی علیہ السلام پیچھے ہٹ گئے. صحابہ نے کہا اللہ رسول دی گردن نو تسا اپنے سر نو اپنی گوچ رکھیا, پیچھے کیوں ہٹے؟ فرمایا قرآن سیکھن واسطے آیا ہی, دین دا طالب علم سی. جنت دے فرشتے جنت دے وچوں اے دے واسطے لے آ کے پھالے دے منہ چ پا رہے نے. میں محمد تا پیچھے ہٹ گیا کہ درمیان چ میں رکاوٹ نہ بن جاواں. کتنی بڑی دین دے طالب علم دی قدر ہے اور عظمت ہے. یہ قرآن پڑھن والے, قرآن پڑھان والے, انہاں دے نام و نشان دنیا چ باقی رہن گے. جڑے لوگ قرآن دے نال عداوت کردے نے دنیا چ زندہ بھی مرے نے, اور قرآن پڑھان والے پڑھن والے مر کے بھی زندہ نے, مر کے بھی زندہ نے. تو عزیز طلباء میں تھوڑے اگے گزارش کراں گا کہ اپنے آپ نو نماز دے پابند بناؤ. جتنا بڑا انسان نیک ہوئے گا نا اتنی ذہانت دی تیز ہوئے گی, او دا حافظہ مضبوط ہوئے گا. جتنا بندہ بد عمل ہوئے گا نا اتنا ہی حافظہ کمزور ہوئے گا. نبی دے ایک صحابی, صحیح مسلم دی روایت ہے, حضرت عمر بن ابشا رضی اللہ تعالیٰ عنہ, انہوں نے 80 سال دی عمر چ اسلام قبول کیتا ہے اور 120 سال دی عمر ہے جدو نبی دی حدیث بیان کر رہے ہیں. اللہ اکبر. 24 گھنٹے پیغمبر دے قریب رہندے سن, آقا دے چفیرے ہی رہنا تے سوال کر دینا اللہ رسول اے نیکی کریے کی اجر ہے, اے نیکی کریے کی اجر ہے, اے نیکی کریے کی اجر ہے. ایک دن آندے اللہ رسول اجر ٹھنڈے پانی نہ وضو کرنے ہے بھی کوئی اجر ملتا ہے؟ آپ نے فرمایا جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کر دینا, جنہ جنہ اعضاواں تے وضو دا پانی لگدا ہے اللہ انہاں اعضاواں دے گناہ معاف کر دیندے نے. اور جتھوں تک وضو دا پانی لگے گا نا اللہ اتھوں تک جنت دے اندر کنگن پہنان گے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو حدیث سنی نا تو قمیض اتار کے وضو کر دے ہن. سردی جنی مرضی مدینے چ ہوندی سی موڈیا تک بازو دھوندے سن. ایک نے کہا ابو ہریرہ سردی نہ لگ جائے تو کرتا اتار کے وضو کرنا ہے. فرمایا جنت چ کنگن نہیں پانے تے گوڈیا تک لتاں دھوندے سن. حضرت ابو ہریرہ حدیث سنی, حدیث سے عمل ویکھو کس طرح کیتا ہے. ہن حضرت عمر بن ابشا فرماندے نے جڑا بندہ وضو کرن تو بعد کہندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین, او دے واسطے جنت دے 8 دروازے کھل جاندے نے. جڑا بندہ وضو کر کے 2 نفل پڑھدا ہے, وضو دے 2 نفل, وہ گناہاں چوں ایویں پاک ہو جاندا ہے جویں ماں دے پیٹ چوں اج ہی پیدا ہویا ہے, ماں دے پیٹ چوں ہونے ہی پیدا ہویا ہے, گناہاں چوں اس طرح پاک ہوندا ہے. نبی دے صحابی ایدی حدیث سن رہے نے تو پتہ کی آندے نے انظر ما تقول فی مقام واحد یوتا حاضر رجل, ایک دفعہ وضو کر کے 2 نفل پڑھیے اتنا ثواب ہے. وہ صحابی عمر بن ابشا نے ہاں, تو صحابی آندا ہے حدیث پیغمبر کو اپنے کنا نہ سنی یا بڑھاپے دی وجہ تو کولو ہی بیان کر رہے ہیں. حضرت عمر بن ابشا نے لقد کبرت سنی ورق عظمی واقترب اجلی, یہ نہ سمجھ کے میں ہڈیاں دی میں ختم ہو گئی ہے, میں موت دے قریب پہنچ گیا یا ہڈیاں دی میں ختم ہو گئی تو کہنا ہوئے گا میں حدیث اپنے کو نہیں, میرا حافظہ اللہ دے فضل نہ اتنا مضبوط ہے. حضرت عمر بن ابشا دا حافظہ کیوں مضبوط سی؟ حضرت عمر بن ابشا نیک انسان سن, تقوی بڑا سی,
میرے عزیز طلبا جتنی نیک ہو گے جتنے اللہ کا قرب ملے گا اللہ اتنا ہی حافظہ جڑا ہے وہ مضبوط کرے گا. ذرا غور کیجئے. اور انہا ہی اللہ بلند کرے گا. اللہ اس طرح نوازے گا جدو اللہ دا قرب ملے گا. اللہ دے ہاں میں طالب علمی دے دور دے اندر کدی تہجد نہیں سی چھڑی. میں اپنی بات کر رہا ہوں. اور با جماعت نماز ساڈے عزیز کئی طلبا جڑے جماعت دا خیال نہیں کرتے نماز دی پابندی ایتھے کرن دے گھر جان دے نماز دی پابندی نہیں کرن دے. جڑا بندہ بے نماز ہے نا اللہ نو وہ بندہ پسند نہیں پاوے وہ قرآن دا حافظ ہوئے قرآن دا قاری ہوئے دین دا عالم ہوئے. جتنے نمازی ہوو گے پابندی نہ نماز پڑھو گے اللہ اتنا ہی لوکاں دے دلاں وچ تہاڈا پیار پائے گا. بد عمل بندے دا پیار لوکاں دے دلاں چ نہیں پے سکدا. کیوں؟ جڑا نیک انسان ہے اللہ آسمان تو فرشتے نو بھیجدا ہے جبریل جاؤ زمین تے جا کے اعلان کراؤ فلاں بندے نہ میں رب محبت کرنا تسی بھی یہ محبت کرو. اس واسطے میرے بھائیوں ذرا غور کیجئے توجہ. میں بات کر رہا حضرت نبی دے صحابی آندے نے کہ نبی پاک کو حدیث اپنے کناں نہ سن. ہن صحابی دا حافظہ ویکھو عمر کنی ہے 120 سال 120 سال دی عمر حافظہ کنے آندے نے نبی علیہ السلام کوئی حدیث ایک دفعہ نہیں 2 دفعہ نہیں 3 دفعہ نہیں میں پیغمبر کوئی حدیث اپنے کناں نہ 7 مرتبہ سنی 7 مرتبہ یاد سی. میرے بھائیو جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے وہ گناہاں چوں پاک ہو جاندا جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہویا. دوسری حدیث صحیح مسلم اے صحیح مسلم سی بخاری دی نبی علیہ السلام نے فرمایا جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے غفر لہ ما تقدم من ذنبہ اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ سارے ہی معاف کر دیں. حدیث نمبر 3 جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے آقا فرماندے نے وجبت لہ الجنہ او دے واسطے جنت واجب ہو جاندی ہے. حدیث نمبر 4 جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے نبی علیہ السلام نے فرمایا سلام پھیردا ہے اللہ اکبر استغفر اللہ اتو آواز آندی ہے غفر اللہ جا میں تینوں معاف کر چھڑیا. حدیث نمبر 5 بلال دیاں جتیاں دا کھراک پیغمبر نے جنت چ سنیا ہے تے واپسی آن کے کیا بلال تو کی کرنا ہے اللہ دے رسول جدوں وضو کرنا ادو 2 نفل پڑھنا. ہن بلال چل دے زمین تے نے انہاں دے جوتیاں دا کھراک جنت چ جا رہے ہیں. میرے بھائیو اے عزم بالجزم کرو کہ انشاءاللہ وضو دے نفل نہیں چھڑ دے سنتا بھی نہیں چھڑنیاں. کئی طالب علم آندے نہیں مسافر ہاں صرف فرضاں دی پوچھ ہونی ہے بول دے نہیں. حضرت اماں جی ام حبیبہ فرماندی نے تقول سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول من صلی اثنتی عشرۃ رکعۃ فی یوم و لیلۃ بنیت لہ بہن بیت فی الجنہ جڑا 12 رکعتاں پڑھدا ہے 2 سنتا سویر دیاں 6 زور دیاں 2 شام دیاں 2 عشاء دیاں اللہ اس انسان دا جنت دے اندر ایک محل بنا دیندے محل. اور جنہیں سجدے بہتے کران گے نا جنت چوں نہیں اللہ دا قرب ملے گا. پیغمبر دے صحابی نے کیا وہ خدمت کر دے سن. آپ نے فرمایا بھی مانگ کی منگ نہیں اللہ رسول میں جنت چ تھوڑا گوان چاہنا فرمایا او بھی کثرت السجود سجدے بہتے کریا کر پھر جنت دے اندر اللہ تینوں میرا گوانڈی بنا دے گا. تو میرے طلباء میرے بچیوں میں تھوڑے گے انشاءاللہ تعالی گزارش کراں گا کہ جڑیاں گلاں میں تھانوں کہاں اللہ اودے تے عمل دی توفیق عطا فرمائے. والدین دا احترام اساتذہ دا احترام. مینوں قرآن دی ایک آیت بڑی پیاری یاد آ رہی ہے. قرآن دی آیات نے چند افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطحت. یہ 4 آیتاں نے. افلا ينظرون الى الابل كيف خلقت اللہ دے نے جنہ اونٹ صابر ہے نا اینا تسی بھی علم پڑھنے والے ہو اپنے آپ نو صابر بنا دو. اونٹ نو ایک دن ملے تے او 7 دن نہ بھی نہ ملے وہ صابر بڑا رولا نہیں پاندا تے تھانوں بھی کدی روٹی نہ ملے نا تسی بھی صبر کریا کرو. وہ بول دے نہیں اپنے آپ نو صابر کر لو جویں اونٹ صابر ہے. اللہ طلباء تے علماء نو واز کر رہے نے بھئی خطیب ہوئے واعظ ہوئے وہ بھی اپنے آپ نو صابر بنا لے کدو کھانا نہیں بھی ملیا تھوڑا جہا صبر کر لے حوصلہ کر لے جویں اونٹ صابر ہے میں صابر ہو جو. افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت. تھوڑا حوصلہ اتنا بلند ہوئے جویں آسمان دیاں بلندیاں
اپنا حوصلہ اتنا بلند رکھو جویں آسمان دیاں بلندیاں وَإِلَى السَّمَاءِ كَيْفَ رُفِعَتْ وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ. تھوڑا موقف اتنا پختہ ہوئے جویں میرے پہاڑ پختہ نے. وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُطِحَتْ. تھوڑا سینہ اتنا وسیع ہوئے جویں میری زمین وسیع ہے. پھر اللہ نے کہا فذکر انما انت مذکر. ہن نصیحت کرو. نعرہ تکبیر. ہن نصیحت کرو. لست علیہم بمسیطر. نصیحت کرن تو بعد کیا میرے محبوب تسی دروگے بن کے نہیں آئے. ہدایت میرے قبضے سے نصیحت تو ہاں کرنی ہے. تو میرے طلباء ایک قرآن دے فہم والغور کیجئے. تو میں بات کرنا چاہنا نبی علیہ السلام دی ایک اور حدیث سن لو. یہ فتاوی الدین الخالص ہے اور اپنی عظمت والغور کرے آجے تھوڑی شان مقام کنی ہے. مولانا امین پشاوری حافظہ اللہ نے ایک حدیث آدھی کہ مرن تو بعد جنہاں نو قیامت تک قبر دی مٹی نہیں کھائے گی انہاں پہلا وجود انبیاء دا ہے, دوسرا وجود شہداء دا ہے, صحابہ دے وجود, اولیاء دے وجود. انہاں وجوداں چ ایک وجود ہو بھی ہے جڑا قرآن دا قاری تے حافظ ہے. جدو قرآن دا قاری تے حافظ دنیا تو جاندا ہے نا وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ. اللہ زمین وال وحی کر دینے اے زمین تیرے اندر قرآن دا قاری آ رہا ہے, حافظ آ رہا ہے, یہ دا گوشت نہ کھائی. زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے دے سینے ہی تے تیرا قرآن ہے. جدے سینے چ قرآن ہوئے نا انہوں قبر دی مٹی بھی نہیں کھاندی. تو جہنم دی آگ کیویں کھائے گی؟ وہ بول دے نہیں. قاری صاحب جدے سینے چ قرآن ہے انہوں قبر دی مٹی نہیں کھاندی تے جہنم دی آگ کیویں کھائے گی؟ یہ میرے محبوب دا فرمان ہے. آئیے کر اور حدیث سنیے. نبی علیہ السلام دا ایک صحابی کہنے لگا اللہ رسول میرا چھوٹا بھائی یہ کار چ قرآن پڑھی جاندہ ہے تے میں سارا دن محنت مزدوری کرنا. انہوں کہا وہ سو فجر تو بعد قرآن پڑھے تے رات نو دنے میرے نہ مزدوری کرے. تو آپ نے کی فرمایا تیرا بھائی کار چ قرآن پڑھدا ہے وہ قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہے. قرآن دی برکت یہ نہیں ہے. ایک اور حدیث سماعت فرمائیے. نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ نفل پڑھدا ہے پیا وہ نفلاں جی مانگدا ہے, ایک بندہ دعا کردا ہے وہ دعا چ مانگدا ہے, ایک بندہ قرآن پڑھی جا رہا ہے مانگدا نہیں. فرمایا نفلاں والا نفلاں چ مانگدا ہے اللہ نے دینا ہے, دعا والا دعا چ مانگدا ہے رب نے دینا ہے. ایک بندہ قرآن پڑھدا ہے مانگدا نہیں, قرآن پڑھنے والے نو اللہ بغیر منگن تو ہی عطا کری جا رہا ہے. اس تو بڑی دیکھو کتنی خوش قسمتی ہے یار حافظ قرآن اور قاری قرآن دی. لیکن ساڈے موجودہ معاشرے چ انہاں نوں کوئی سمجھے ہی نہیں جاندا. پیغمبر دے کول ایک قافلہ آیا, آپ نے فرمایا بھئی اسلام قبول کیتا, قرآن یاد چھے, 7 سال دا بچہ گیا ہے چھوٹا جہا, کہنے لگا اللہ رسول سورۃ قضا و قضا و قضا فلا فلا سورت منو یاد ہے. آپ نے فرمایا بھئی تو انہاں دا امام ہے, تو انہاں دا 7 سال دا بچہ قرآن نے انہوں مسلح تے کھڑا کر دیتا ہے. ہن پیچھے سفید داڑیاں والے بڑے بڑے جوان بڈھے پیچھے کھڑے نے, لیکن 7 سال دے بچے نو مسلح رسول کنے دیتا ہے؟ اس قرآن نے. اور نبی علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اور دنیا دے لوگوں, کائنات دے سارے دولت مند, دنیا دے سارے وزراء, دنیا دے سارے بادشاہ اگر مل جان, میں رب کبریا دی قسم کھا کے کہنا جڑا دین دا طالب علم قرآن پڑھنے والا ہے وہ جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتے. اپنی عظمت نو معمولی نہ سمجھو. تھانو اللہ نے دنیا دے اندر بادشاہی دیتی ہے, قیامت نو بھی بادشاہی دینی ہے. قرآن دا کاری آئے گا, اللہ کہیں گے بسم اللہ دی بے تو شروع کر دے, قرآن پڑھدا جا, جنت دیاں سیڑھیاں چڑھدا جا, جتھے والناس دی سین آ جائے گی تیرا آخری مقام آ جائے گا. اتنا بڑی اور کیا بات ہے میرے بھائیو. نبی علیہ السلام نے فرمایا جڑا قرآن سکھن والا طالب علم ہے وہ دے واسطے سمندر دیاں مچھیاں بھی بخشش دی دعا کر دیاں, چیونٹیاں بلاں دے اندر, آسمان چڈن والے پرندے دے واسطے بخشش دی دعا کر دینے. کتنے بڑے خوش قسمت انسان ہو تسی جڑے گھرانو چھڈ کے اللہ دے قرآن واسطے تسی تشریف لے آئے ہو. اللہ تعالیٰ تھانو سارے نو قرآن و حدیث واسطے چن لے اور تھانو دین دے عالم بھی بنائے, قرآن دے قاری بھی بنائے. اور میرے قاری عبدالسلام دیاں اللہ محنتاں کوشاں کاوشاں نو اللہ قبول فرمائے اور دے والدین واسطے, قاری صاحب دے والدین واسطے ذریعہ نجات بنائے. اچھی کہہ دو آمین. تو میں بات کرنا چاہنا, آخری بات سنیے. حضرت عبداللہ بن عباس کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ, انہاں دی عمر 6 سال دی ہے.
آخری بات صحیح بخاری 6 سال دی عمر ہے تے آندے نے میرا دل کردا سی میں پیغمبر دی نماز تہجد ویکھاں. کی ویکھاں؟ نماز تہجد. عمر کنی ہے؟ بولیا جی عمر کنی ہے؟ 6 سال. لیکن آقا تہجد گھر پڑھ دے. آندے نے میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی ہیں. میں کہا خالہ جی جدو خالو جی دی واری آئے منو دسیا جی. نبی علیہ السلام بھی تشریف لے آئے, میں بھی چلا گیا. میں جا کے لیٹ گیا, آپ رات نو اٹھے, لوٹے چ پانی پایا, مسواک کی تھی, وضو کی تھا, آپ نے نفل شروع کر دیتے. آندے نے میں ویندا رہا آپ دا رکوع قیام سجود کتنا لمبا ہے. آندے نے 2 نفل پڑھے, لیٹ گئے, پھر تھوڑی دیر بعد اٹھے, پھر وہی لوٹے چ پانی پایا, مسواک کی تھی, وضو کی تھی. آندے نے آپ نے نفل نہیں تے, میں بھی وضو کر کے آپ دے کھبے پاسے کھلو گیا, آپ نے منو اتھوں کان تو پھڑیا تے اپنی بیک سائر تو سجے پاسے کیتا. آندے نے میں پیغمبر دے نال کھلو گیا, 2 نفل میں پڑھے نبی علیہ السلام نہ کھلو کے, منو زندگی چ اتنا مزہ نہیں آیا جنہ پیغمبر نہ نماز کھلو کے پڑھن دا مزہ آیا. سبحان اللہ. تے نبی علیہ السلام فرماندے نے عبداللہ جدو امام تے مقتدی کلا امام دے سجے پاسے کھلونا ہے. اگلی گل جڑی بڑی پیاری ہے, نبی علیہ السلام لیٹ گئے, حضرت عبداللہ بن عباس فرماندے نے وہ جڑا لوٹا پانی والا آپ بار بار بھرنا پیندا سی نا, میں بھر کے اتھے ہی رکھ چھڑیا. تے نبی علیہ السلام اٹھے ویکھیا لوٹا بھریا ہے, فرمایا میمونہ تو بھریا, اللہ رسول نہیں, وہ بچے نے بھریا ہے. بس وہ لوٹا ہی کام کر گیا. میرے نبی نے تہجد ٹائم نبوت والے ہاتھ چکے, فرماندے نے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے, دین دی سمجھ دے دے. میرے پیغمبر نے دعا کی تھی, اللہ نے 12 سال دی عمر دے اندر حضرت عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا دیتا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے, آقا دنیا تو چلے گئے نے, حضرت ابو بکر صدیق بھی دنیا تو رحلت فرما گئے, تے حضرت عبداللہ بن عباس نو حضرت عمر نے اپنا مشیر خاص بنا لیا ہے. مشیر خاص دا عہدہ بڑا وڈا عہدہ ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ, انہاں دی عمر, انہاں نے 120 جنگاں لڑیاں نے, 87 زخم انہاں دے جسم تے تیراں تلواراں دے نے. آن کے آندے نے عمر جی اے کی کم کیتا جے, چھوٹے جے بچے نو اتنا بڑا عہدہ دے دیتا جے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جنو اعتراض آ جو مسجد نبوی دے اندر سارے صحابہ جمع ہو جاندے نے, مسجد نبوی فل ہو جاندی ہے. حضرت عمر فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. میرے عمر نے سورت پڑھی, فرمایا یہ دی تفسیر بیان کرو. ہن جننے چٹے داڑیاں والے صحابہ سن نا, بڑے بڑے اکابر, کوئی کچھ بیان کرے کوئی کچھ بیان کرے, تے 12 سال دے لڑکے نو کیا عبداللہ تو بیان کر. تے سورت دی تفسیر عبداللہ بن عباس نے بیان کی تھی 2 لفظاں جے. فرمایا عمر جی یہ سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی ہے رضی اللہ تعالی عنہ اور صلی اللہ علیہ وسلم. جدو یہ تفسیر بیان کی تھی حضرت خالد بن ولید اٹھے, کہنے لگے جی میں اپنے الفاظ واپس لینا, مینوں نہیں سی پتا اتنے بڑے عالم نے. صحابہ جڑے جڑے گلا کرتے الفاظ نال کی کیا, ساری یہ شرط ہے کہ مسجد نبوی دے اندر قرآن دا علم پڑھایا جائے, اور قرآن دا علم پڑھان واسطے, قرآن دی تفسیر پڑھان واسطے 12 سال دا لڑکا عبداللہ بن عباس ہوئے گا. اسی چٹھیاں داڑیاں لے دیکھو قرآن دا علم پڑھا. یہ ہے قرآن دی عظمت, یہ ہے قرآن دی شان. دیکھو نا مینوں عزت ملی قرآن دی وجہ تو, میرے ورگے تے کئی پاؤندے پھردے نے. حضرت قاری عبدالسلام صاحب نو عزت ملی قرآن دی وجہ تو, جتنے اساتذہ بیٹھے نے انہاں نو عزت احترام ملیا قرآن دی وجہ تو. ساڈے ورگے تے کئی میرے عزیز طلباء پاؤندے پھر جنہاں کو چاہ دی پیالی نہیں پیاندا, تے اسی او لوگ ہاں جنہاں دے آؤن دا لوگ انتظار کردے نے, جدوں ودیاں کردے نے پھر دعاواں کردے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ پتہ ہے 16 سال دی عمر چ 70,000 حدیث دے حافظ سن, اور 6 لاکھ حدیث حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے زبانی یاد سی. 16 سال دے عرصے چ صحیح بخاری لکھی, 8 سال بیت اللہ دے اندر حتیم چ بہ کے رحمت دے پرنالے تھلے بخاری لکھ دے رہے, اور ہر حدیث نو لکھن تو پہلے 2 نفل پڑھ دے سن. پھر 8 سال قاری صاحب روضۃ من ریاض الجنہ چ بہ کے بخاری لکھی.
یعنی 16 سال دے عرصے اور کنیاں حدیثاں 7543 حدیثاں صحیح بخاری چ حضرت امام بخاری نے درج کیتیاں اور 6 لاکھ حدیث دے وچوں 6 لاکھ حدیث دے وچوں حضرت امام بخاری رحمت اللہ علیہ اس زمین دی دھرتی تے قرآن تو بعد اگر مقام ملے ہے تو صحیح البخاری نو ملے ہے. وہ مدرسہ وہ طالب علم دی تعلیم ہی اس وقت تک مکمل نہیں ہوندی، انہوں سند ہی نہیں ملتی جب تک وہ صحیح بخاری نہیں پڑھے گا. بلکہ دیوبندی حضرات نے نا یہ بھی پورا 6 سال فقہ پڑھا دے رہے، آخری سال بخاری دا دورہ انہاں نو بھی کرانا پیندا ہے کیونکہ انہاں تقریب بخاری کرانی ہوندی ہے، تقریب ہدایہ شریف تے نہیں کرا سکتے. بول دے ہاں جی یہ پوری 6 سال فقہ پڑھا دے اگر پوری 6 اور کئی حدیث دا دورہ کر دے بھی طلباء اہل حدیث ہوئے نے بہت زیادہ ہوئے نے. میرا کئی جلسے کئی تقریرات میں گل کی اگر دیوبندی حضرات حنفی حضرات اپنے مدارس 6 سال حدیث پڑھانا اس زمین دی دھرتی تے حنفی رہ ہی کوئی نہ. میں لکھی بڑی گل کرنا پیا، میں صحیح گل کرنا کیونکہ ہدایہ شریف جڑی ہے جنہوں ہدایہ شریف والا ہدایہ کل قرآن آندے نے وہ دا کتاب الحدود کٹ کے ویکھو. میں کہا مولوی یہ فقہ ایڈی جو چنگی ہے تو ہدایہ دا کتاب الحدود ممبر تے چڑھ کے بیان کرنا تو جدو کرنا ہی پھر سیر لوہے دا لے کے آگے. تھانوں نہیں پتا میرے عزیز طلباء قرآن دی برکت ہے. نعرہ تکبیر، مسلک اہل حدیث، یہ قرآن دی برکت ہے، قرآن دی برکت ہے. قرآن دی الحمدللہ کہ مسلک اہل حدیث دی حقانیت ہے. میں تے کئی جلسے ہیں کہ میں جاؤ پوری روئے زمین دے اندر ایک حدیث لے آؤ، صرف ایک حدیث جدی سند نبی پاک تک پہنچتی ہوئے تے اہل حدیث اس حدیث تے عمل نہ کردہ ہوئے، صرف ایک حدیث لے آؤ. میں جڑا مولوی لے آئے گا نا ایک حدیث جدی تے اہل حدیث جدی سند نبی پاک تک پہنچتی ہے، اگر وہ ایک حدیث پیش کرے میں اس مولوی نے ایک پلڑے چ بٹھا کے نا وہ وزن تے تول کے برابر تے نوٹ نہ دیاں، میں مسئلہ کل حدیث چھڑ دیاں گا. وہ حدیث نہیں جدے تے اہل حدیث عمل نہیں کردا. اور نبی علیہ السلام نے کی فرمایا سی ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے. جڑا اس دور چ حدیث تے عمل کرے گا نا اللہ انہوں میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. جاؤ کوئی حدیث لے آؤ. رکوع تو بعد اٹھی دا ربنا ولک الحمد رفع الیدین دیا نے 650 حدیث ہے نا، رفع الیدین کرن دی 650 حدیث ہے، ایک دو نہیں. اور پوری احادیث لکھیاں نے ایک کتاب دے اندر. مولانا خالد گرجاکی رحمت اللہ علیہ نے کتاب لکھی وہ دے اندر 650 حدیث درج کی تھی صرف رفع الیدین کرن دی. رکوع تو بعد اٹھی جائے کی پڑھنے ربنا ولک الحمد حمدا کثیرا. نبی دیکھ صحابی آئے پیچھو کالی کالی دوڑے آئے آن کے نماز نہ ملے. نبی علیہ السلام نے سمیع اللہ لمن انہوں کے ساتھ چڑھیا سی سانس پھولیا سی اور ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا. نبی علیہ السلام نے سلام کون سی بھی جنہیں کلمے کہے نے وہ صحابی کہنے لگا میں خاموش ہو گیا میرے کو اونچی پڑے گئے نے اللہ رسول ڈانٹن گے. فرمایا کون سی بھائی؟ اللہ رسول میں پڑھے نے. فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سا نا میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمانہ تو 30 تو اتے 40 دے اندر 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھنا ہے. اور میں کہنا ہونا اج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دیاں مسیتاں نے ہور کسے مسیت نہیں آندے کیونکہ ساڈے تو علاوہ یہ دعا پڑھتے ہی کوئی نہیں کر سا. ہاں ساڈے تو علاوہ یہ دعا کوئی نہیں. ساڈے تے طالب علم بھی نہیں آندی نے نکے نکے طالب بچیاں ادھر مولویاں بھی نہیں آندی. میں کسا کیا میں اپنے پنڈ دے مولوی نو آکھو منو یہ دعا سنائے انہوں 1000 روپیہ انعام دیا بول دے نے. میں کہا سنا ایک حنفی کہنے لگا جی وہ جڑے 39 فرشتے اتر دے نے سانو بخاؤ. میں تیری اکھ نہیں ویکھن والی جب تک یہ تقلید دی تیری آنکھاں دے پٹی بنی ہے تینوں 39 فرشتے نظر نہیں آنے. تو میں کہا اگر 39 فرشتے میں اتر دے دیکھ لوا منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین. مینوں فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی. کیوں یقین ہے؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن
साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं दिल नबी दे नजारे कोलों रजदा ही नहीं आखे आप खुदा जिबरील तू जा मेरे नबी नू ले आ फलक सजदा ही नहीं इन्नमा काना कौलल मुअमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यकूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ्लिहून। इस वास्ते जिथे नबी दी हदीस आ गई है मोमन यही कह सकता है यकूलू समेना वाताना सुन भी लिया ते असी मन भी लिया। हाफिज अब्दुल मन्नान वजीर आबादी अखा तो नबी ने सन रहमतुल्लाह अलैह अखा तो नबी ने बाप ने नबी ना समझ के मस्जिद से दाखिल कराया चलो 2-4 सूरतां याद करेगा तो किते जमात करा लेगा नबी ने माजूर है हुण बाप दी जाने बला ने कुरान दा हाफिज बुखारी मुस्लिम अबू दाऊद सारा ही हाफिज बन जाना। फिर अगों अल्लाह ने शागिर्द केड़े बनाए मौलाना इस्माइल सल्फी रहमतुल्लाह सैयद दाऊद गजनवी हाफिज मुहम्मद गोंदलवी ये शागिर्द सन और उन्होंने बाप फौत होए ख्वाब च बाप मिले पुत्र अब्दुल मन्नान दुनिया च कुरान तू पढ़ना जन्नत च दर्जे मेरे वदन है। मौलाना इब्राहिम मीर सियाल कोटी रहमतुल्लाह अलैह अल्लाह अकबर घर आए शबान दे आखिरी अयाम ने मां वेड़े च बैठी पुत्र को हाफिज मिले उदों हाफिज भी टावे टावे होंदे हुण ते माशाअल्लाह कुरान दे इन्ने हाफिज ने मसीतां थोड़ियां हाफिज बहुते एक सुनांदा पीछे 5-5 सामे खलोते ने लेकिन उदों माशाअल्लाह हाफिज घट हुंदे सी। मां जी हाफिज ते नहीं मिलिया ते मां जिहड़ी आप दीदा हो के आंदी है पुत्र इब्राहिम बर्रे सगीर पाको हिंच तेरे वर्गा आलम को नहीं लेकिन मेरी एक ख्वाहिशी तू कभी कुरान सुनांदा ना ते तेरी मां पिछे खलो के सुनदी ते नाल मां दियां ढीकां निकल गईयां। मौलाना इब्राहिम मीर सियाल कोटी रहमतुल्लाह अलैह ने मां नू फड़ के सीने ना लाया क्या मां दुआ कर और मेरे अजीज तुलाबा मां बाप दियां दुआवां लिया करो खुदा दी कसम खा के कहना कि मां दी दुआ बड़ी कम कर दीजिए बाप दी दुआ नू ते अल्लाह रद्द करदा ही नहीं ना नबी पाक दी हदीस है। मैं नाजरा कुरान अपनी मां को पढ़िया वालदा मुहतरमा को और मेरी मां तहज्जुद गुजार पूरी जिंदगी तहज्जुद नहीं छड़ी और मेरे वास्ते दुआवां मेरी मां ने कीतियां। मैं साडे पिंड च अदारा सी सुबह 3 बजे मेरी वालदा ने मैनू उठाना सर्दियां मैनू उस काफ जिहा बढ़ना ते मैनू आप पिंड तो बार बार उस मदरसे मस्जिद च छड़ के आउणा और ये रूटीन काफ़ी देर तक जारी रही। मैं 6ठी क्लास चढ़िया सा जो मैं कुरान साडे पिंड जलसा होना वालदा ने उन्हां दी खाना पकाना उलामा दा इन्हां उलामा दी खिदमत करांगी अल्लाह तेनू आलिम बनाएगा। ते हजरत यज़ानी शहीद रहमतुल्लाह अलैह नाल बसपनू पिंडे आए यज़ानी साहब कुरान पढ़ रहे ने मेरी वालदा बार बारी ना खड़ियां ने 1.5 घंटा पौने 2 घंटे यज़ानी साहब ने तकरीर की थी यज़ानी साहब कुरान पढ़ी जा रहे हैं तो मां मेरी रो रो के कोई गल कही जा रही है अल्लाह मेरे यूसुफ नू ही आलमे दीन बना। इन्हां मावां दियां दुआवां लिया करो इन्हां दियां खिदमतां करके मां दी दुआ बड़ी वड्डी चीज है बाप दी दुआ बड़ी वड्डी चीज है बहुत बड़ी नेमत है। वालदैन दी जदों खिदमत करोगे उन्हां दे दिल दियां अथा गिराइयां चों तुहाडे वास्ते दुआवां निकलन दियां। तुहानू पता ना शेख अब्दुल रहमान सुदैस इमामे हरम इस वक्त जिहड़े चेयरमैन ने दुआ हरमैन दे तो उन्हां दी घर मेहमान आए सुदैस ने चुक के मिट्टी जिहड़ी उत्ते पा दी ते मां ने की किया वे सुदैस तेनू अल्लाह काबा दा इमाम बनाए। मां ने दुआ दी सुदैस की शरारत नू वेख के ते मां दी जबान चो निकले अल्फाज अल्लाह ने अब्दुल रहमान शेख अब्दुल रहमान सुदैस नू इमामे हरम बना देता है। ये मां दी दुआ है। हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह नबी ने पैदा होए मां सजदे च डिग पई अल्लाह तेरे को पुत्र मंगया सी ते बीना मंगया सी तू नबीना दे छड़िया मैं तेनू हदीस दा हाफिज बनाना सी। फरमाया बुखारी कि मां कहती अल्लाह मैं सिर सजदे चो नहीं चुकना जब तक मेरे बुखारी नू बिनाई नहीं देगा। अल्लाह आवाज आई ए बुखारी दी मां सिर सजदे चो चुक के वेख ते सही मैं तेरे बुखारी नू अखां दी बिनाई अता कर दी थी। हजरत इमाम बुखारी आंदे ने मां दी दुआ तो ऐसी बिनाई मिली मैं चंद दी चांदनी च हदीस लिखना भी सा ते हदीस पढ़ना भी सा।
اس واسطے میرے عزیز طلباء والدین دیاں دعاواں لیا کرو، یہ ماں پہ بہت بڑی عظیم نعمت ہے، انہاں دا ادب احترام نہ پیش آیا کرو۔ قرآن نے کیا نا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ کیوں پتہ ہے تانوں کیوں کیتا ہے؟ ایک جگہ نہیں، قرآن چ 5 مقام نے، لا تعبدون الا اللہ وبالوالدین واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم الا تشرکوا به شیئا وبالوالدین احسانا ان اشکر لی ولوالدیک۔ اے انسان میرا بھی شکر ادا کر اور اپنے بڈھے والدین دا بھی شکر ادا کر۔ انہاں دا شکر کیوں ادا کرنا ہے؟ میری عبادت کیوں کرنی ہے؟ انہاں دی خدمت کیوں کرنی ہے؟ میری عبادت تو اس وجہ تو کرنی ہے میرے جیسا داتا نہیں، تے بڈھے ماں باپ دی خدمت تو تاں کرنی ہے نہ جیسا ناتا نہیں۔ نعرہ تکبیر۔ اس واسطے میرے طلباء بچیوں ماں باپ نو اف بھی نہیں کہنا، ولا تنہرہما، انہاں نوں ڈانٹنا بھی نہیں، ڈانٹی دا تے چھوٹے نو اے تے وڈے نے۔ او قرآن نے اس وجہ تو کیا ولا تنہرہما، جدو یہ بڈھے ہو جاندے نے انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں۔ ایسی کوئی گل ویکھ کے نہیں کہنا ابا تینوں عقل ہی نہیں ہے، ماں تینوں پتہ ہی نہیں تو بولنی کیوں ہے۔ جیڑا انسان والدین دا گستاخ ہے انہوں میں زمین دی دھرتی تے کدی عزت پاندیاں نہیں ویکھیا۔ اس واسطے انہاں دی جدو خدمت کرو گے نا انہاں دی دعاواں لو گے۔ میرے ابا جی نو فالج ہویا نا تے میں انہوں نے ہاتھاں دے چوک کے کچھ دن پخانہ کراندا رہا، تے میرے باپ نے کی کیا سی، پتر تو منو میں اپنے ہاتھاں دے اٹھایا، اللہ تینوں جہازاں تے اٹھائے گا۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری بہت بڑا نام ہے۔ جدو پاکستان انڈیا بنیا ہے شیخ القرآن دا باپ مزدور سی، اپنے کندھیاں تے چوک کے ہندوستان چو شیخو پورے لے آئے۔ تے کی کیا سی باپ نے، تو پتر منو کندھیاں تے اٹھایا ہے، اللہ تینوں جہازاں تے اٹھائے گا۔ بزرگ ہو گئے سن، اس وقت تک شیخ القرآن تو عروج نہیں گیا، بلکہ جتھے ڈیرا ہے نا مولیاں والا اتھوں چکتے سن باپ نو کندھے تے، ہر جمعے شیخو پورے جمعہ پڑھاندے سن، پیدل ہوندے سن، پیدل جاندے سن باپ نو چک کے۔ تو اس واسطے عزیز میرے بچیوں اپنے والدین دی قدر کیجئے، یہ جدو ٹر گئے پھر تھانوں پتہ لگے گا کہ والدین کی چیز ہے۔ مینوں روز میری ماں 2:30-3 بجے فون کر دے سن، پتر کتھے میں؟ انہوں نے کہنا یوسف کتھے میں؟ میں کہ امی ایس جگہ تے ہاں۔ تے جدن دی ماں مر گئی ہے نا اس تو بعد منو کہ پوچھا نہیں 2:30 بجے فون کر کے تو ہے کتھے؟ جدوں دی ماں مر گئی ہے اس تو بعد نہیں کسے پوچھا۔ حضرت موسیٰ علیہ السلام کے دعا کتاب القبائر چ لکھا ہے نا امام ذہبی نے، حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے تے جتیاں سڑیں گئے، فرمایا موسیٰ جتی لا کے آئیں جدیاں دعاواں سنو ماں تیری مر گئی ہے، ہن اج تو بعد کوہ طور تے ہونا جتیاں سڑے نہیں جتیاں اتار کے آئیں۔ امام ابن تیمیہ رحمہ اللہ دا بہت بڑا نام ہے، پوری زندگی ماں اگر سین چ بیٹھی ہوندی پوڑیاں نہیں سن چڑھ دے کہ میری ماں ویڑے چ بیٹھی ہے کہ ماں دی بے ادبی نہ ہو جائے۔ اس واسطے جڑے بڑے بڑے نام نے نا انہاں دی سیرت نو پڑھیا جائے تے اے لوگ او نے جڑے والدین دے خدمت گزار سن، اساتذہ دے خدمت گزار سن۔ میرے استاد مولانا عبدالقیوم سلفی صاحب تھوڑے دیر ہوئی ہے فوت ہوئے نے، میں ہن بھی انہاں دیاں بیٹھ کے لتاں دبانا، ہن بھی پیر دبانا سی۔ تو منو انہوں نے کہنا نہیں، میں کہا نہیں استاد جی جی میں بچپن چ تھانوں دباندا رہا نا اوویں ہن دبانا۔ میرے اساتذہ الحمدللہ میرے تے راضی نے، تمام جتنے بھی نے۔ میں ہن بھی جانا شاہ فروز صاحب نو ملنا، جا کے میں پیراں چ بہنا انہاں دے قدم دبانا۔ اگر قاری عبدالسلام صاحب نو عزت ملی ہے تو انہاں نو اساتذہ دیاں دعاواں اور والدین دی خدمت دی وجہ تو ملی۔ والدین دے بہت بڑے خدمت گزار سن، اج ماں باپ نہیں تے گھر ویلا ہو گیا ہے۔ تو اس واسطے اپنے اساتذہ دی قدر کیجئے، اساتذہ دو ادب کیجئے، اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔